بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات دا دن ہے تے 8 تاریخ ہو گئی، ٹھیک ہے۔ تے انشاءاللہ منڈی ذرا آ گئے آں، پتہ کریے کہ اج دی کی روٹین شوٹین جا رہی سودیاں دی، کیونکہ سودے تاں ماشاءاللہ بڑے، تہانوں پتہ ہے کہ سردی دے سودے بہت زیادہ آندے نیں۔ ہاں، اک چیز ضرور ہے کہ اج جیہڑا نا ٹماٹر تھوڑا جیہا جیہڑا نا 20-30 روپے جیہڑا نا تھوڑا جیہا مہنگا ہویا، باقی تقریباً سارے سودے کوشش کراں گے، پتہ کراں گے کیہڑی کیہڑی چیز the rate ہے، کیہڑی کیہڑی چیز the rate نہیں ہے۔ ویکھو نا، ماشاءاللہ بڑی رونق لگی ہوئی، اج رونق لگی، جمعرات ہے تے جمعرات نوں انشاءاللہ پتہ کراں گے سارے سودیاں دا، کوشش کراں گے کہ کیہڑا کیہڑا سودا اس ٹائم جیہڑا نا مہنگا ہے منڈی چ، کیہڑا کیہڑا سودا سستا ہے۔ تے کوشش کر کے فیر انشاءاللہ تہانوں دساں گے۔ ویڈیو پوری ویکھی کرو، کیونکہ تہانوں پتہ لگدا رہوے کہ کیہڑی کیہڑی، کتھے کتھے چیز جیہڑا نا مہنگی، کتھے سستی ہے، ٹھیک ہے۔ میں کہیا میری جان، کی ریٹ پائی دوسرا؟ 100 روپے دھڑی آ صاحب۔ تے دھنیا، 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 دھنیا؟ دھنیا بھائی 200 روپے دھڑی ہے۔ دھنیا 200 روپے دھڑی، پالک 100 روپے دھڑی، تے او پیاز؟ 50 روپے دا۔ پیاز 50۔ پورا کٹھا بھاجی۔ بھائی تے سستے سودے آ ویکھو۔ گوبھی بھاجی 50 روپے دھڑی، 400 دا من۔ 10 روپے کلو۔ 10 روپے کلو بھاجی دا اور برانڈ گوبھی۔ واہ جی واہ۔ گوبھی والا۔ سودے آنے کنال ہی نیں۔ دیکھ لے، کیسی گل ہے۔ ایہہ وی گل ہونی سی کہ سودے رلنے سی انج ہے۔ باقی انشاءاللہ، نیمبو کی ریٹ نیں جی؟ وڈھائی دے پیسے نہیں ہیگے۔ نیمبو 80 روپے کلو جی۔ نیمبو 80 روپے کلو، شلجم؟ شلجم 30 روپے کلو۔ 30 روپے، یعنی کہ 150 نوں دھڑی جیہڑا نا، او اس ٹائم جیہڑا نا چلدا پیا، ٹھیک ہے نا۔ باقی سودے ہور وی نیں۔ چھوٹے بھائی، ایہہ باتھو کی ریٹ ہے؟ باتھو بھائی نے 100 روپے کلو، 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی تے ساگ؟ ساگ 250 روپے دھڑی۔ مہنگا نہیں، ساگ مہنگا نہیں لایا؟ اج سردی ہے؟ اچھا، اچھا۔ ویکھو نا، اج تھوڑا جیہا سبزیاں ہور وی ملک چل۔ لالا، ٹینڈیاں کی ریٹ ہے؟ ٹینڈی 200 تے شلجم؟ ماڑو سر؟ ماڑو 150۔ یعنی کہ سودے تقریباً جیہڑا اوہی ریٹ ہے نا، جے کوئی ایسا ریٹ، کسے چیز the rate ودھیا نہیں ہے، بس اوسے ریٹ تے اس ٹائم جیہڑا نا فی الحال تاں ہے۔ حاجی صاحب، کی ریٹ ہے دوسرے؟ 250 روپے دھڑی، کھیرا 250 روپے دھڑی تے سر شملہ مرچ؟ 450 دی، یعنی کہ 50 روپے لیس کر دیندے نیں خود ہی۔ کہ اونجے 100 روپیہ دے رہے، کیونکہ جیہڑے پرچیز وچ آون انہاں نوں 100 ہی دین گے، اگر کوئی دھڑی لوے گا نا تے فیر او 450 ہی دین گے کہ 50 روپے لیس کر۔ 200 روپے دھڑی ٹینڈی، 40 روپے کلو شلجم، شلجم 100 روپے دھڑی۔ اچھا، شلجم ہے دو تن قسم دا، جیندی وجہ توں کتے 100 وی ہے، کتے 150 وی ہے، کوئی اک نہیں ہے بھئی اک۔ اج تھوڑا جیہا جیہڑا نا مٹر دا جیہڑا ریٹ۔ اور سر کی حال، ٹھیک ہو، خوش ہو؟ میں کہیا کی وٹا پایا ہے؟ 300 روپے۔ مٹر 360 روپے کلو۔ ہائے، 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 ہائے۔ آج پھر مہنگے ہو گئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مٹر بڑے پیارے نیں۔ VIP۔ مٹر دا جیہڑا نا، بس مٹر دا ہی ہے۔ جیہڑی گاجر ہے، گاجر پچھی، گاجر۔ گاجر جیہڑی نا، او 150 روپے دی۔ اگے مولی ہے، مولی دا جیہڑا مختلف ریٹ ہے۔ مولی دا مختلف ریٹ اس ٹائم جا رہیا ہے۔ مولی 150 نوں وی ہے، 200 نوں وی ہے، 250 نوں وی ہے، مختلف ہے۔ لالا، چقندر کی ریٹ ہے؟ 300 دی دھڑی۔ تے ایہہ گٹھا پیاز، سلاد پتا، لال مولی سر؟ توں ول سکھنا ہے؟ آہو۔ سکھ لے ول۔ ایہہ تاں ریٹ ہے، اسی ریٹ پچھ لے۔ لالا، کی ریٹ ہے ٹماٹر؟ اوہی ریٹ ہے، پرانا ہی ریٹ ہے، ریٹ نہیں بدلیا۔ 300 روپے دھڑی ٹماٹر the rate جیہڑا نا، او اس ٹائم موجود وی ہے۔ اچھا، اگے ہور چیزاں، ایہہ آ گئی ہے دوسری آئس برک the rate پچھاں گے، دوسریاں ہور چیزاں۔ میں کہیا پارسلی بڑی اج تھوڑی رہ گئی، کتھے گئی پارسلی؟ ویکھیں کی ریٹ پارسلی؟ پارسلی 1000 روپے۔ او تیرا بھلا۔ چھولیا؟ چھولیا 1400 دی دھڑی۔ تے آئس برک؟ 80 روپے کلو۔ 80، ایہہ کیوں سستی ہو گئی؟ ایہہ مقامی شروع ہو گئی ہے۔ اچھا۔ نہیں، ایہہ جیہڑی پارسلی ہے پاکستان وچ وی ہوندی؟ جی، ایہہ ہن مقامی شروع ہن ایدھر دی ہے۔ ہاں۔ باہر دا ہی ہے، لیکن ایہہ ہے ایتھوں دی تیار ہو رہی۔ یعنی کہ تیار ایتھے ہی ہو رہی۔ جیویں او مفروم آ، ہن ایتھے ہو رہی نا، مشروم۔ جی، جی۔ او وی او ہن ایتھے تیار ہو رہی۔ سردیاں نوں ایدھر ہی ہوندا۔ ہاں، تے ایہہ دوسرا فریش بین۔ فریش بین جیہڑا نا پنج۔ کی گل ہے سر اج؟ ٹھیک ہے۔ لالا، بھنڈی کی ریٹ ہے؟ بسم اللہ۔ چوری ہے 14 ہوئے۔ تے ٹینڈیاں دو قسم دی، اک ایہہ کی ریٹ تے؟ 150، 200۔ اک 150، اک 200۔ ٹینڈیاں یعنی کہ دو قسم دیاں۔ اگے کریلا ہے، کریلا کراچی آ رہیا ہے۔ لالا، کی ریٹ کریلا؟ کریلا ہیگا جی 1300 روپے۔ او ہو ہو ہو۔ تے بھنڈی؟ بھنڈی وی 1300۔ بھنڈی وی 1300۔ تے بینگن؟ بینگن 300۔ او شہزادہ لگیا، بینگن 300۔ حاجی صاحب، کی وٹا اج؟ بسم اللہ۔ 300۔ کوئی گھٹ ودھ؟ گھٹ ودھ کوئی نہیں ہے۔ کیوں، ہونا چاہیدا یار۔ نہیں، چلو تسی آکھو تہانوں چنگا کر دیاں گے، پر 300 ہی ہے۔ ٹھیک ہے، مہربانی سر، بڑی مہربانی۔ اچھا، کی وجہ ہوئی ہے، کیوں اج مٹر گھٹ آیا کہ؟ گھٹ نیں تھوڑے جیہے۔ اصل سبزیاں بہت زیادہ آ رہیاں، لوکاں نے کچھ ڈک لئیاں نیں سبزیاں۔ موسم دا فرق ہے۔ موسم دی وجہ توں جنی سردی پے رہی نا، لوکاں نے کچھ جیہڑا نا میرے خیال نال ڈک لئیاں نیں سبزیاں ڈک لے۔ اگے گاجر دا جیہڑا نا، گاجر ویکھو، 100 روپے وی ہے، 150 روپے وی ہے۔ میں کہیا گاجر آ۔ دیکھو جی، گاجر the rate جیہڑا نا اج تھوڑا جیہا ڈاؤن ہویا ہے۔ جیویں مثال ہے، ویکھو نا، مٹر دا تھوڑا جیہا ایویں ریٹ ودھ ہے، لیکن گاجر جیہڑی نا اوہ ڈاؤن ہوئی۔ گاجر 100 روپے وی ہے، 150 روپے وی۔ تے جیہڑی ہے بڑی زبردست گاجر، 1.5، 1.5 فٹ دی پئی ہے گاجر۔ ذرا دو گاجراں چک کے دکھائیں نا کہ گاجر کنی کنی ودھی۔ ویکھو جی، ایہہ گاجر ویکھو، ایہہ 1.5، 1.5 فٹ توں اتے گاجر ہے۔ لالا، پکڑیں ایہنوں۔ کیا بات ہے یار، زبردست چیز ہے۔ لالا، ایندا کی ریٹ ہوئے گا؟ کنے؟ فیر وی کی مل ہے 200 یار، 40 روپے کلو۔ میں کہنا یار، کیا گاجر پئی یار، کمال، مورتاں پئیاں نیں۔ حقیقت گل ہے، ایہہ تڑان والی گل نہیں ہے، حقیقت گل ہے۔ ایہہ لالا، ایہہ کی ریٹ ہے؟ 200 روپیہ، 200 روپیہ یار گاجر۔ دل خوش ہو جاندا، یقین جانو، ویکھو نا گاجر نوں ویکھ کے کہ واقعی گاجر ہے، ایڈی ایڈی وڈی گاجر ہے، تے فیر وی گاہک جیہڑا نا نخرے چ ہے۔ باقی ساڈی کوشش ہوندی، پیاز ہے، پیاز 300، 300 روپیہ زیادہ جیہڑا نا پیاز the rate 300 ہی چلدا پیا، آلو 150 چلدا پیا۔ کوئی ہے شاذ و نادر جیہڑا 200 ہے، لیکن آلو زیادہ 150 ہی چلدا پیا۔ حاجی صاحب، کی حال؟ ٹھیک ہو؟ ایہہ تاں فٹ فٹ، 1.5، 1.5 فٹ دی گاجر ہے، کی ریٹ پائی جے؟ 200 روپے، اوہی 200 روپے ہی ہے، دھڑی 200 روپے۔ اگے انشاءاللہ ہور کوشش کری دا، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ۔ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ 30 روپے کلو، 150 دی دھڑی۔ اچھا، اوہ گوبھی پچھے جیہڑی پیلی پئی، اوہ والی؟ 360 روپے کلو۔ خالی 60 روپے کلو۔ خالی 60۔ چٹی شکرقندی؟ 100 روپے کلو، 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی۔ دیکھو جی، ایہہ تاں اجے سبزیاں دی اوہی روٹین ہے، کوئی روٹین بدلی نہیں ہے۔ کہ ہے نا، بتاؤں اج 400 روپیہ مارکیٹ وچ ریٹ چلدا پیا دھڑی دا، بتاؤں 400 روپیہ جیہڑا نا مارکیٹ دا ایس ٹائم ریٹ چلدا پیا۔ بابا، کی وٹا پایا ہے؟ 150، 30 روپے کلو، 30 روپے کلو۔ لٹ لوو جنا لٹیا جاندا نے عوام نوں۔ اسی تاں کہنے آں کہ ہن بچا لو جنا بچایا جاندا نے۔ کسے کول اینا گاہک نہیں ہے کہ اینا گاہک ہووے زیادہ کہ جندے نال اوہ بڑی ہلچل مچی ہووے۔ اوہ چکر نہیں ہے، اوہ چکر نہیں ہے کہ ہلچل جیہڑی بڑی ہوئی ہوئی ہووے کہ اینا کوئی گاہک ہیگا، بے تحاشا گاہک ہے۔ باقی ادرک the rate جیہڑا نا اوہی 300 چلدا پیا ہے، تھوم جیہڑا اوہ 400 چلدا پیا ہے۔ کوئی کسے چیز دا کوئی اینا ریٹ کسے چیز دا نہیں ودھیا کہ کسے چیز دا وی ودھیا ہووے۔ باقی روزانہ ویڈیو، روزانہ دی بنیاد تے پوری ویڈیو ویکھی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو، تہانوں پتہ لگدا رہوے کہ کی اج the rate sheet ہے۔ جیہڑا چنگا مال ہے نا، اوندا شوق ہر بندہ کردا ہے۔ ویکھو نا ایہہ مال، حاجی صاحب، ایندا کی وٹا ہے؟ 200 روپے دھڑی، اوہ 40 روپے۔ جتھے گاجر چنگی پئی ہے نا، کوالٹی والی گاجر پئی ہے، اوہ 200 ہی ہے، تے جیہڑی عام بس روٹین دے مطابق چلدی پئی، اوہ 150 روپیہ ہے۔ ریٹ پچھنا، تہاڈے تک پہنچانا، ٹھیک ہے نا، ساڈا کم ہے مال وی تہانوں دکھانا۔ حاجی صاحب، لمے بینگن کی ریٹ ہے نا؟ 500 روپے دھڑی، او تیرا بھلا ہووے۔ کہ ایہہ چیز، ایہہ ویکھنا سویا، ایہہ زیادہ جیہڑا نا ساگ وچ پیندا ہے۔ اک بڑی کمال چیز ہوندی وائی بادی واسطے، اس چیز واسطے جیہڑا نا اوہ ریٹ جیہڑا نا ایندا۔ لالا، سویا کی ریٹ ہے؟ چھوٹے بھائی، کی ریٹ ہے سویا؟ 50 روپے دا۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، سبحان اللہ۔ موجاں ہن۔ 50، 50 روپے دا۔ 50، 50 روپے دا۔ ایہہ حالات ایس ٹائم جیہڑا نا۔ لو۔ لالا، بروکلی کی ریٹ اے؟ بروکلی؟ اچھا، جتھے لگ جائے، یعنی کہ نہیں، نہیں، کوئی گل۔ اوہ 100 روپے کلو ای ہونی اے، بس اوہی چلدا پیا۔ ہور کی وٹا ہن۔ لالا، مونگرے کی ریٹ اے؟ 550۔ مونگرا 550۔ اچھا، مونگرا جیہڑا نا، مونگرے دے دو تن ریٹ ہن، کوئی ہک ریٹ نہیں اے۔ کوئی ہک ریٹ ہووے، جیویں میتھی دا اے 200، 250، یا مثال اے دوسرے دا ہیگا، ایندا دھنیا ہیگا، ایہہ وی 200، 250 ایس ٹائم جیہڑا نا عام وکدی پئی اے، عام جیہڑی نا روٹین دے۔ لالا، کنے کنے دا کٹھا اے؟ 250 اور 200 دا، 150۔ واہ، ایہہ 150 دا جی 15 کلو، ایہہ 250 دا۔ لیکن ایندے چ فرق صرف ایہہ اے کہ مولی تھوڑی صاف اے، ہور کوئی ایڈا فرق نہیں کہ لما چوڑا فرق ہووے، کہ لما چوڑا فرق ہووے کہ جیہڑا تہانوں اسی دس دئیے بئی اوہ اینا ایندا فرق اے۔ اج مٹر بہت گھٹ۔ نہیں، سبزی چھڈدا کیوں اے کوئی گاجراں؟ زندگی دا ساتھ ایہناں دے نال ساڈا۔ کی وٹا؟ 150، 30 روپے کلو۔ موجاں نہیں، موجاں نہیں ہو گئیاں؟ موجاں پاکستان اجے وی 30 روپے کلو نہ کھاوے تے پاکستان دی موج اے جی۔ موج اے جی، موج اے، موج کرنی چاہیدی اے۔ رب نے موجاں لائیاں، 50 روپے کلو مٹر، 30 روپے کلو گاجر، 10 روپے کلو گوبھی، میتھی 30 روپے کلو۔ موجاں لگیاں، رب نے لائیاں۔ ہاں، صحیح گل اے، ایہہ تاں حقیقت اے۔ کیونکہ سردی اے، سردی دی وجہ توں جیہڑا نا لوک بالکل آ نہیں رہے جے منڈی، جیہڑا نا اوہ نہیں آ رہے۔ باقی گوبھی the rate اوہ 50 روپے، 60 روپے، بس ایہو ای جیہڑا نا گوبھی the rate S time جیہڑا نا فی الحال تاں چلدا پیا۔ باقی انشاءاللہ جیہڑی چیز مہنگی ہوندی، اسی تہانوں ایہہ دسنے آں کہ ایہہ چیز مہنگی ہو گئی اے۔ ٹینڈیاں اوہ 150، 200، ماڑو اوہی ریٹ اے، 450 نوں شملہ مرچ اے۔ بس ایہی ریٹ جیہڑا نا، پرانے جیہڑا ریٹ اے نا، زیادہ تر چلدے پئے نیں۔ باقی جیہڑی کوئی نویں چیز آئی، انشاءاللہ اسی کوشش کر کے تہانوں دساں گے بئی نویں چیز ایہہ ریٹ ہیگا، ٹھیک اے۔ چھولیا کی ریٹ اے؟ 1300 روپے دھڑی۔ فیر تاں صحیح اے۔ فریش بین 400، 400۔ فریش بین جیہڑا نا 400 نوں، فریش بین جیہڑا نا تھلے آئی اے، ٹھیک اے نا۔ اگے دوسرے آؤٹ سیزن سودے نیں جیہڑے کراچی چوں آ رہے نیں نا، اوہناں دا وی اسی تہانوں پتہ اے، ٹھیک اے نا۔ باقی ایس ٹائم اسی جیہڑا نا آ گئے آں کہ جتھے مٹراں دا گڑھ ہوندا اے نا، کہ مٹر واقعی گڑھ ہوندا مٹراں دا، اوس جگہ تے۔ ایہہ جنگلے ہن، جنگلے، ٹھیک اے۔ اور سر، کی حال؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ میں کہیا سر جی، بتاؤں کی ریٹ اے؟ بتاؤ جناب، ایہہ اچھے لکھ دے 400 روپے دھڑی۔ بازار ہلدا جلدا نہیں پیا، کی گل اے؟ ٹھنڈ ہیگی نا، ٹھنڈ چ نہیں ہلدا۔ سوں گیا بالکل بازار۔ ہاں جی۔ عربی کی ریٹ اے؟ عربی 500۔ عربی 500۔ عربی the rate جیہڑا نا، اوہ 500 ای اے کہ اوہ وی آؤٹ سیزن اے۔ اچھا، باقی ایتھے ہو گئے، ایتھے جنا وی اے نا، ایتھے مٹر ای پیا، جنا وی پیا، سب مٹر ای پیا ایس ٹائم، ٹھیک اے۔ باقی انشاءاللہ کوشش کر کے ریٹ تہانوں دئی دا اے۔ اج 300 روپیہ ریٹ، جدے وی جاؤ نا، اج 300 روپیہ ریٹ، کل 250 سی، اج تھوڑا جیہا جیہڑا ریٹ، اج صاحب تھوڑا جیہا بازار ہلیا نہیں اے۔ اچھا، کی گل اے، سردی دی وجہ توں تڑائیاں گھٹ گئیاں، کی چکر اے؟ بھائی، پھلیاں گھاٹے مرے ہوئے نیں، 2-2، 3-3 لکھ روپے دیہاڑی گھاٹے رہے۔ کیمرہ مار کے چلو۔ ایہہ حالات اے کہ جتھے میں آیا ہویا نا، ایہہ جنگلیاں وچ۔ جی حاجی صاحب۔